کہ محمدی پکاندا چلا جا اے ہوگی تی شمسام گاندا چلا جا محمدی پکاندا چلا جا اے ہوگی تی شمسام گاندا چلا جا محمدی پیارا بڑی شان والا بڑی شرم والا بڑی آن والا او اسلام والا او قرآن والا او اسلام والا او قرآن والا تو بس نات اس دی سناندا چلا جا محمدی پکاندا چلا جا اے ہوگی تی شمسام گاندا چلا جا محمدی پیارا او میرا جوالا بھلے باغ والا بھلے راج والا محمدی پیارا او میرا جوالا بھلے باغ والا بھلے راج والا او لڑ لگیاں دی بڑی لاج والا او لڑ لگیاں دی بڑی لاج والا دروداں دی برسات پاندا چلا جا تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ حضرت مولانا انعام اللہ عثمانی صاحب میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آخری باتاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جاندے ہیں جڑا بندہ کہہ دیندا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ یہ نام محمد لے لیندا ہے داخل الجنہ اللہ نو جنت دا داخلہ نصیب فرمائے گا اے جوانوں پتہ ہے نا نام محمد دے بغیر کوئی عبادت نہیں ہے جویں جناب دا میت سامنے پئی ہوے کفن پہنایا اینو چار پینٹی لٹایا لوگ آگے قطاراں بن گئیاں صفا بن گئی امام آ گیا عالم آ گیا مفتی آ گیا قاری آ گیا موسیٰ کے سامنے کھڑا ہو گیا آندہ چار تکبیرہ ہون گیا پہلی تکبیر دے بعد فاتحہ تے کوئی سورت ہوئے گی دوسری تکبیر دے بعد درود ابراہیم ہوئے گا تیسری تکبیر دے بعد حاضر میت واسطے دعا ہوئے گی یعنی جدو درود پڑھنے دوسری تکبیر دے بعد ادو بھی کہنا پڑھنا اللہم صلی علی محمد وعلی آل محمد او جنازہ نہیں ہے جدی اندر نام محمد دی مہر نہیں ہے جوانوں پتہ ہے نا جدو میت نو لاد اندر اتار نہیں آ قبر دے اندر اتار کے باپ بھی واپس آ جاندے ماں بھی واپس آ جاندی ہے بیلی سجن بھی واپس آ جاندے نے اے بعد لوگ آکھدے نے جدو قبر اندر سوال ہوے تانوں پوچھیا جائے تہاڈا رب کون ہے نبی کون ہے تسی آکھیا جے میں علی حجویری رحمہ اللہ دا غلام ہاں تانوں پوچھے نہیں جائے گا نویں اشعار نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان اندر ماڈل 2020 بنائے نے گھر کیا کو سبحان اللہ کہ سوہنا مدنی ہو تیارے فلکاں تے صدیا پروردگارے سوہنا مدنی ہو تیارے فلکاں تے صدیا پروردگارے جبریل آئے لے کے سواری جبریل آئے لے کے سواری اقصاچ جانے کر لو تیاری نبیاں دا لاڑا ہویا سوارے نبیاں دا لاڑا ہویا سوارے فلکاں تے صدیا پروردگارے مسجد دی اقصا نبیاں دی بھیڑے مسجد دی اقصا نبیاں دی بھیڑے اج راتی آنا پیران دے پیرے مسجد دی اقصا نبیاں دی
دی پیڑے اج رات آنا پیران دے پیرے امامت کرائی ساڈی سرکارے فلکاں تے سدیا پروردگارے پھر کہہ دو سبحان اللہ فرشتے بھی صلی اللہ پہ پڑھ دے فرشتے بھی صلی اللہ پہ پڑھ دے بن قطاری انتظار کر دے جنت نو رب نے کیتا تیارے فلکاں تے سدیا پروردگارے تے جبریل رک جا اگے نہیں آنا جبریل رک جا اگے نہیں آنا میں تے میرے یار اج کلیاں بانا جبریل رک جا اگے نہیں آنا میں تے میرے یار اج کلیاں بانا تے 5 نمازاں لئی ہو تیارے ہاں 5 نمازاں لئی ہو تیارے فلکاں تے سدیا پروردگارے سونے نبی پاک نو منن والے قیامت والے دن میدان معاشر اندر جدو اٹھائے جان گے نا تے سارے نبی چلدیاں حضرت عیسیٰ علیہ السلام کو لان گے جناب عیسیٰ بھی جواب دین گے تے فرمان گے او دے کول نہ چلیے کدے کول فرمان گے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو نام محمد آئے گا سارے نبیاں دے چہریاں تے بہار آ جائے گی پھر محبوب پیغمبر جدو اللہ تعالیٰ دے عرش دے قریب آ کے سجدہ کرن گے نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ تعالیٰ میں نے وہ جملے سکھائے گا جڑے دنیا تے نہیں سکھائے تے نبی پاک کو پڑھتے جان گے تے روندے جان گے کہ نات دا رب بڑے غصے اندر جلال اندر ہوئے گا اللہ فرمان گے ہے کوئی خالق میرے سامنے آئے ہے کوئی مالک میرے سامنے آئے ہے کوئی رازق میرے سامنے آئے ہے کوئی داتا میرے سامنے آئے ہے کوئی پتر دین والا آج میرے سامنے آئے ہے کوئی تیاں دین والا آج میرے سامنے آئے ہے کوئی خدا دے تے کسی دا زور دعا کرو مولا بے اولادہ نو نیک نرینہ اولاد نصیب فرما یا اللہ جنہ کو پتر نہیں اللہ انہاں دیاں گوداں دے اندر پتر نصیب فرما اللہ انہاں گھرانو آباد فرما اللہ جتنے بے اولاد ترس رہنے تڑپ رہنے مولا تیرے علاوہ ساڑھا ایمان ہے کوئی اولاد دے سکتا نہیں ربا بے اولادانو نیک اولاد عطا دے تو نیک اولاد عطا دے تو کر کے اپنیاں رحمتاں بوٹا کرم دا لا دے تو نیک اولاد عطا دے تو گھر تیرے وچ توڑنا خالی در تو موڑنا گھر تیرے وچ توڑنا خالی در تو موڑنا در تے آئے سوانیاں نو خالی نہ پرتا دے تو ربا بے اولادانو نیک اولاد عطا دے تو نیک اولاد عطا دے تو جنہ دے نبال نے پاویں مالو مال نے جنہ دے نبال نے پاویں مالو مال نے اولاد بنا برباد نے خیر جھولی وچ پا دے تو مولا جتنے بے اولاد نے سب نو نیک نرینہ اولاد نصیب فرما مینا رو کے فرما دیا نے عبداللہ ایک وقت تو مکی اندر آ جانا عبداللہ تو میرے گھر وچ آندا میں تینوں مبارکاں دیندی عبداللہ تو کڈا راضی ہو جاندا عبداللہ تو کڈا خوش ہوندا ہے عبداللہ اے گھر دا بیڑا تے مینوں کھان آندے میں گھر دا بیڑا ویکھنی ہاں اس گھر دا مالک مینوں نظر نہیں آندا میم موت دی آن کے خوا وجی لوکو
بس دے شہر ویران ہو گئے الو بول دے سنجیاں بیٹھ کانتے خالی بندیاں باج مکان ہو گئے جنہ باغاں دے ٹر گئے مالی او سک کے ٹینگ روانگ ہو گئے پت جس دا نہیں پت جس دا نہیں اس جہانی اتے گم اس دے نام نشان ہو گئے کما بیت اللہ وخات مدینہ پھرا اچھی کہہ دیو اللہ تو انہوں رج کے مدینہ پھرائے بن اغرام میں حرم نو جاوا بیت اللہ دے چکر لاوا بن اغرام میں حرم نو جاوا بیت اللہ دے چکر لاوا پھڑا کعبے دا غلاف کرا رج کے طواف پھڑا کعبے دا غلاف مینو معافی عطا کرا رج کے طواف کرا رج کے طواف پھڑا کعبے دا غلاف مینو معافی عطا مولا کرم کما بیت اللہ وخات مدینہ پھرا مل لگنا نہیں تیرا کم بن جانا میرا مینو زمزم پلا مل لگنا نہیں تیرا کم بولو مل لگنا نہیں تیرا کم بن جانا میرا مینو زمزم پلا حاجر وانگو پھیریاں پاوا کتے صفا کتے مروہ جاوا حاجر وانگو پھیریاں پاوا کتے صفا کتے مروہ جاوا تیرا سونا ہے در تیرا سونا ہے در نہیں اس جیا گر مولا سب نو پھرا